اپنے بابا صدیق دے گھر محبوب کائنات مسجد نبی اندر میرے عمر نے تلوار نے عام جو بار کڑ لئیے فرمایا جننے ہونے میرے پیغمبر دی سوچے محترمہ سیدہ کائنات دے بارے زبان کھولی او دا فیصلہ تلوار فاروق کر دے گی میرے محبوب نو حوصلہ ملے ہے وَنُؤْمِنُ بِهِ وَنَتَوَكَّلُ عَلَيْهِ وَنَعُوذُ بِاللَّهِ مِنْ شُرُورِ أَنفُسِنَا وَمِنْ سَيِّئَاتِ أَعْمَالِنَا مَنْ يَهْدِ اللَّهُ فَلَا مُضِلَّ لَهُ وَمَنْ يُضْلِلْهُ فَلَا هَادِيَ لَهُ وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء فاتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك
وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم يا معلم آدم علمني ويا مفهم سليمان فهمني أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والذين جاءوا من بعدهم يقولون ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم اسلام وہ شجر نہیں جس نے پانی سے غذا پائی اسلام وہ شجر نہیں جس نے پانی سے غذا پائی دیا خون جگر صحابہ نے تب گلشن میں بہار آئی ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی یکتائی تنہائی بادشاہی شہنشاہی اور ہمہ قسم دی بڑائی اور وڈیائی اللہ تبارک و تعالی دی ذات بابرکات واسطے ہے جو ساری کائنات دا خالق مالک رازق اور قابض ہے فعال لما یرید ہے اور علی کل شیء قدیر ہے درود و سلام امام الانبیاء جگاں دے پیر بدر منیر شیمہ دے ویر آمنہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال میرے اور تواڈے دلاں دی رونق اور بہار شہد نالوں میٹھے گلاب دے پھل نالوں زیادہ خوشبودار پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات کرام رحمت اور بخشش دی دعا آل رسول اہل بیت اصحاب رسول تابعین اعظام محدثین کرام ائمہ دین بزرگان دین اولیاء دین رحمہم اللہ تبارک و تعالی اجمعین صاحبو عزیز ساتھیو عزت دلائق پردہ نشین پردے دے اندر بیٹھنے والی میری معززات مطہرات مکرمات روحانی اسلامی ایمانی ماؤں بہنوں قبولیت دی کڑیے دعا کرو جتنے بھی لوگ بیمار نے گھراں اندر ہاسپٹلاں دے اندر بزرگ جوان مرد و خواتین بوڑھے بچے اور بالخصوص میری والدہ محترمہ بیمار نے دعا کرو اللہ سب نو صحت عاجلہ کاملہ نافعہ شفا عطا فرمائے جنہ دے پیارے فوت ہو گئے نے اللہ پاک کروٹ کروٹ جنت عطا فرمائے
بالخصوص اس مسجد دے بانی بابا جی محمد علی صاحب جتے لیٹے نے، اللہ کروڑا رحمتہ نازل فرما۔ احباب گرامی قدر، اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر بڑے انہماک دے نال تشریف رکھو اور بالکل توجہ دے نال بیٹھو۔ میں تساں احباب دے سامنے تقریباً 2-2.5 گھنٹے دی گفتگو انشاءاللہ 50-55 منٹ دے اندر ختم کر دیاں گا۔ نبی رحمت امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اللہ دے نال محبت کرو اس واسطے کہ اللہ تہاڈا خالق ہے۔ اللہ تہاڈا کی ہے؟ اللہ تہاڈا خالق ہے۔ اللہ دے نال اس واسطے محبت کرو کہ اللہ نے تانوں پیدا کیتا ہے۔ پھر نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میرے نال محبت کرو اس واسطے کہ میرے نال محبت تانوں پیدا کرنے والا رب کر دے۔ پھر نبی علیہ السلام نے فرمایا کہ میرے گھرانے، میرے اہل بیت، میریاں بنات، میریاں زواجات، میرے بنین، میرے پیارے گھرانے دے نال، اہل خانے دے نال محبت کرو اس واسطے کہ میں اپنے گھرانے، اپنے اہل بیت دے نال محبت کرنا۔ تہاڈی توجہ میرے حال رہی تو انشاءاللہ بات سمجھ آئے گی۔ گویا کہ پتہ چلیا اللہ دے نال محبت کرنا بھی فرض ہے، رسول اللہ دے نال بھی مل کے بولو محبت کرنا فرض ہے، اور آپ دے اہل بیت اطہار، آپ دے پیارے، آپ دے گھرانے ازواجات، آپ دے بنین، آپ دیاں بنات اور آپ دے گھرانے دے نال محبت کرنا بھی مل کے بولو فرض ہے۔ ایک دوسری حدیث دے اندر نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میری محبت دے تقاضیاں دے وچوں ایک بنیادی تقاضا یہ بھی ہے کہ میرے صحابہ دے نال محبت کیتی جائے، میرے ساتھیاں دے نال، میری جماعت دے نال، میرے گروہ دے نال پیار کیتا جائے، محبت کیتی جائے۔ اس بات اندر کوئی شک و شبہ نہیں کہ جیڑا بندہ کسی لیڈر قائد نال محبت کرتا ہوئے گا، ظاہری بات ہے اندے دیگر ساتھیاں کارکنان نال بھی محبت کرتا ہوئے گا۔ یہ مثال اس طرح سمجھو، اس ٹائم ملک دا وزیر اعظم کون ہے؟ بول دیں شہباز شریف ہے نا۔ جیڑا بندہ شہباز شریف نہ محبت کردا ہے، ظاہری بات ہے تواڈے علاقے دا جڑا نون لیگ دا MNA میں او دے نال بھی وہ محبت کردا ہوئے گا۔ جڑا نون لیگ نال محبت کردا ہے، ظاہری بات ہے کہ وہ نون لیگ دے پارٹی کارکنان نال بھی محبت ضرور کردا ہوئے گا، فطری طور تے PTI نال محبت وہ نہیں کرے گا۔ یا اس طرح بات نہیں سمجھ آئی تو میں اپنی مثال دینا۔ ایک بندہ مینوں اٹھ کے تواڈے وچوں آندا ہے، رضوان صاحب تواڈے نال مینوں اللہ دی قسم بڑی محبت ہے، تواڈے نال بڑا پیار ہے، لیکن ایک گل جڑی ہے نا میں تواڈے نال کرنا چاہنا، جڑیاں تواڈیاں بیویاں تو ہے نہیں، بیوی جڑی ہے نا تواڈی وہ مینوں چنگی نہیں لگدی، وہ دا کردار چنگا نہیں۔ تواڈے نال بڑی محبت ہے، تواڈیاں بیٹیاں چنگیاں نہیں۔ تواڈے نال بڑی محبت ہے، تواڈے بیٹے چنگے نہیں۔ تواڈے نال بڑی محبت ہے لیکن تواڈے داماد اچھے نہیں۔ تواڈے نال بڑی محبت ہے، تواڈے سسرال اچھے نہیں۔ تواڈے نال تے مینوں بڑا پیار ہے لیکن نہ تواڈے بھرا مینوں چنگے لگدے نے تے نہ تواڈا ماں پیو مینوں چنگا لگدا ہے۔ تسی بھی کہو گے، میں بھی کہاں گا، یار کمال ہے تیرا پیار، کمال ہے تیری محبت کہ ساری میری نسل نو تو پن چھڑیا تے پھر آنا ہے کہ مینوں تواڈے نال بڑا پیار ہے۔ کیسا پیار ہے؟ رسول اللہ نال محبت ہے لیکن آپ دیاں ازواجات دا انکار ہے۔ رسول اللہ دے نال محبت ہے لیکن اللہ دے پیغمبر جی تواڈیاں بیٹیاں جڑیاں نے وہ بھی اصلی نہیں۔ رسول اللہ نال تے محبت ہے، توجہ میرے حال کرو،
لیکن تواڈے داماد اچھے نہیں، تواڈے نال اللہ دے رسول سانوں محبت ہے، لیکن تواڈے جڑے سسر نے انہاں نال ساڈا اختلاف ہے وہ اچھے نہیں، تسی تے بڑے اچھے ہو لیکن تواڈے سالے اچھے نہیں۔ رسول رحمت امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے نال ایک ایسی محبت ہے کہ آپ دی ذات نال تے محبت ہے، لیکن آپ دیاں بنات، آپ دے بنین، آپ دے داماد، آپ دے سسرال اور آپ علیہ الصلوۃ والسلام دے پیاریاں تو نفرت کیتی جا رہی۔ حافظ ابن حجر العسقلانی رحمہ اللہ نے بڑی خوبصورت بات کہی ہے، توجہ فرمانا۔ وہ فرماندے نے کہ عیسائیاں دے کولوں پوچھئے نا کہ تواڈے مذہب دے اندر، تواڈی توجہ میرے حل نہیں، توجہ میرے حل کرو۔ حافظ ابن حجر فرماندے نے کہ عیسائیاں دے کولوں پوچھئے نا کہ تواڈے گروہ دے اندر، تواڈے مذہب دے اندر سب تو بہترین لوگ کیڑے گزرے نے؟ عیسائی کہن گے جڑے عیسیٰ علیہ السلام تے ایمان لے آئے سن، عیسیٰ پیغمبر دے حواری سن، ساتھی سن، وہ ساڈے مذہب دے سب تو بہترین اور اچھے لوگ سن۔ پھر حافظ ابن حجر العسقلانی رحمہ اللہ فرماندے نے اگر پوچھئے نا یہودیاں دے کولوں کہ تواڈے مذہب دے اندر سب تو بہترین اور اچھے لوگ کون گزرے نے؟ وہ کہن گے جڑے موسیٰ علیہ السلام تے ایمان لے آئے اور انہاں دے دور اندر انہاں دے ساتھی اور حواری سن، وہ بہترین لوگ سن۔ لیکن حافظ ابن حجر العسقلانی رحمہ اللہ فرماندے نے کڈا بدبخت اور بد نصیب وہ گروہ ہے جنہاں نے حضور دا کلمہ بھی پڑھیا ہے، پیغمبر تے ایمان بھی لے آئے نے، لیکن انہاں نوں پوچھئے نا کہ تواڈے مذہب اسلام دے اندر سب تو بہترین لوگ کون نے؟ تے نعوذ باللہ وہ گروہ آندے نے کہ رسول اللہ دے جڑے ساتھی سن وہ سب تو برے لوگ سن۔ نعوذ باللہ لیاد باللہ استغفر اللہ۔ توجہ فرمانا، تسی ہن دیکھو اہل حدیث اللہ دی زمین تے ایک واحد گروہ ایسا ہے، ایک واحد جماعت ایسی ہے جدے منہج اور عقیدے اور مشن، للکار، پکار، گفتار، آواز، انداز دے اندر نہ کسے صحابی دا انکار ہے، نہ کسے اہل بیت دے فرد و بشر دا انکار ہے، نہ کسے پیغمبر دیاں زواجات دے وچوں کسے بیوی دا انکار ہے، نہ پیغمبر علیہ الصلوۃ والسلام دیاں بنات دا انکار ہے، اور نہ ساڈے عقیدے دے اندر کسے بزرگ تبا تابی یا تابی یا صحابی تو ایک طرف کسے ادنا سو ادنا جڑا ولی اللہ جنوں تسی مندے ہو یا اسی مندے ہاں او دا بھی ساڈی جماعت دے اندر توہین آمیز لہجہ مل کے بولو موجود نہیں۔ توجہ فرمانا، جڑی بات میں سمجھانا چاہنا، نبی رحمت امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دیاں ازواجات بھی پاک نے، آپ دیاں بنات بھی پاک نے، آپ دا گھرانہ بھی پاک ہے، اور مل کے بولو آپ دے صحابہ بھی پاک نے۔ پیغمبر دا ہر صحابی جنتی ہے، پیغمبر دے صحابہ نو اللہ نے معاف کر دیتا ہے، اور پیغمبر دے صحابہ اللہ دی جنت دے حقدار نے، اللہ دی رحمت دے حقدار نے، اور اللہ دی جنت دے اندر صحابہ جا چکے نے۔ ساڈا ایمان ہے۔ توجہ فرمانا، جڑی بات میں سمجھانا چاہنا، ایک گروہ ایسا ہے جڑا شب و روز دے اندر ان دی محنت ہے کہ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دے نقائص نو تلاش کیتا جائے اور عوام الناس دے اندر بیان کیتا جائے، لیکن وہ دے مد مقابل ایک گروہ اہل سنہ اہل الحدیث دا جڑے شب و روز دی محنت دے اندر صرف اور صرف صحابہ کرام دے اوصاف اور خوبیاں تلاش کر کے بیان کردے نے۔ دونوں دی تقسیم تسی کر سکتے ہو کہ حق والا گروہ کیڑا ہے۔ ہن توجہ فرمانا، انتظامی امور اپنی جگہ تے تہاڈی توجہ میرے حال ہونی چاہیے۔ تہاڈے دور حاضر دے اندر چند روز قبل ایک بل پاس ہویا ہے جنہوں ناموس صحابہ و اہل بیت بل کیا جاندہ۔ وہ بل پاس ہویا ہے جدے اندر صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین اور اہل بیت اطہار دی جڑا بندہ گستاخی کرے گا، ادنا جیا بھی انہاں دے خلاف کوئی زبان کھولے گا یا قلم چلائے گا یا پھر میڈیا تے آ کے کیچڑ اچھالے گا، ایسا بدبخت جڑا بندہ ہوئے گا نا،
ਉਹਨੂੰ 10 ਸਾਲ ਦੀ ਕੈਦ ਹੋਏਗੀ اور ਉਹਦੀ ਜ਼ਮਾਨਤ بھی نہیں ہوئے گی. لیکن حافظ صاحب پہلے آواز ٹھیک سے. لیکن توجہ فرمانا اس بل دے پاس ہون دے بعد کچھ ایسے گروہ نے, کچھ ایسے طبقے نے, کچھ ایسے فرد نے, کچھ ایسے لوگ نے جڑے سیمینار دے ذریعے میڈیا تے آ کر کے کالماں دے ذریعے اخبارات دے ذریعے تحریرات دے ذریعے اس بل دی مخالفت کر رہے نے. آئیے میں تو تساں احباب دے سامنے پیغمبر علیہ السلام دے صحابہ دے ناموس دے حوالے دے نال اور آپ دے اہل بیت اطہار دی عزت و عظمت دے حوالے دے نال اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر چند باتاں گوش گزار کرنا چاہنا کہ پیغمبر دے صحابہ اور پیغمبر دے اہل بیت دا, پیغمبر دے گھرانے دا شان مقام عظمت کیا ہے. توجہ فرمانا, تواڈے معاشرے دے اندر ایک گروہ ایسا ہے جیڑا پنجے دی پوجا کردا ہے, گھوڑے دی پوجا کردا ہے, بھنگوڑے دی پوجا کردا ہے. تواڈے معاشرے دے اندر ایک گروہ ایسا ہے جیڑا تواڈے اندر کلمہ پڑھ کے طرح طرح دے آلات اور آثار جنہاں نو اہل بیت, آل حسین, آل عباس, آل جعفر دے نال منسوب کر کے انہاں دی طرف نسبت کر کے وہ اس طرح دی پوجا پاج کر رہے ہیں. لیکن جنہاں نے پیغمبر دے حجرے دے اندر 9 سال وقت گزارے ہے, پیغمبر دی جلوت نو بھی بیان کیتا ہے, پیغمبر دی خلوت نو بھی بیان کیتا ہے, اور پیغمبر دا 9 سال تک جنہاں نے بستر بچھایا ہے انہاں دے خلاف وہ زبان کھول دا ہے. اسی آنے ہاں پیار کرن تے آئے ہو تے حضرت حسین دی طرف منسوب گھوڑے نال بھی پیار کر دے ہو, پیار کرن تے آئے ہو تے غازی عباس دے پنجے نال بھی پیار کر دے ہو, پیار کرن تے آئے ہو انہاں دے جھولے, انہاں دے بھنگوڑیاں نال بھی پیار کر دے ہو, پیار کرن تے آئے ہو انہاں دیاں مہندیاں نکال دے ہو, پیار کرن تے آئے ہو انہاں دیاں شبیہاں اختیار کرتے ہو. میں سوال چھوڑنا چاہنا, جے نفرت کرن تے آئے ہو انہاں تو نفرت کرتے ہو جنہاں نے ساری زندگی محبوب دے حجرے دے اندر گزار چھڑی. کیا حیثیت ہے ایسے گروہ دی؟ میں آنا انہاں دی حیثیت نو دیکھیے پیغمبر دے صحابہ دی اور اپنی اوقات نو دیکھیے. بندہ کسے دے خلاف زبان کھولن لگیا پہلے اپنا قد کاٹ ویندا ہے, پہلے بندہ ویندا ہے میری حیثیت کی ہے. توجہ فرمانا, پیغمبر دیاں ازواجات, پیغمبر دیاں بیویاں اور پیغمبر دے اہل بیت دے بارے اللہ دا قرآن کی اعلان کردا ہے. سنیے ذرا اللہ دی پاک کلام. اللہ فرما رہے ہیں میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد. آواز نہیں آئی, آواز نہیں آئی. جدو میرے پیغمبر دا نام آئے گج وج کے میرے پیغمبر دے نال پیار محبت دے نال ذوق شوق دے نال درود پڑھیا کرو. میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم تے قرآن آیا تے رب دا قرآن کی اعلان کردا ہے. فرمایا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. پیغمبر دیاں بیویاں پاک نے, پیغمبر دیاں بیٹیاں پاک نے, پیغمبر دیاں ازواجات پاک نے, پیغمبر دا گھرانہ پاک ہے, پیغمبر دے اہل بیت پاک نے. گل سمجھ نہیں آئی, میں سمجھاواں. اللہ پاک نے قرآن پاک دے اندر فرمایا وَلَهُمْ أَزْوَاجٌ مُطَهَّرَةٌ. اہل ایمان نو میں جنت دے اندر پاکیزہ عورتاں دیڑیاں نے جدو چلتی جنت اندر جان گے. فرمایا وَحُورٌ عِین, موٹھیاں موٹھیاں خوبصورت اکھاں والیاں انہاں نو حوراں پاکیزہ عورتاں میں رب نے عطا کرنیاں نے. ساڈا ایمان ہے سانو پاکیزہ عورتاں جنت اندر لبنیاں نے, پر حضور نو اللہ پاک نے دنیا تے پاکیزگی تے معیار تے پورا اترن والیاں عورتاں عطا کر چھڑیاں.
پیغمبر دیاں بیویاں پاک نے مل کے بولو پیغمبر دیاں بیویاں پیغمبر دیاں بیٹیاں پاک نے پیغمبر دیاں بیویاں پاک نے تائیں تیرا بدا قرآن آندہ فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم النبی اولا بالمؤمنین رب نو پتا سی 13ویں صدی آنی ہے 14ویں 15ویں صدی آنی ہے لوگاں نے کہنا ہے اسی مومن ہننے اللہ پاک عالم الغیب اللہ پاک نو پتا سی لوگاں نے آکھنا ہے اسی مومن اللہ نے قرآن دے اندر طرز بیان اور شرائط بیان کر چھڑیاں نے مومن ہوئی ہو سکتا ہے جڑا نبی دیاں بیویاں نو اپنیاں ماواں مننے جڑا پیغمبر دیاں بیویاں نو ماواں نہ مننے مل کے بولو مومن ہو سکدا فرمایا نبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم پیغمبر دیاں بیویاں مومنہ دیاں ماواں مومنہ دیاں ماواں مومنہ دیاں ماواں پیغمبر دیاں بیویاں مومنہ دیاں ماواں نے ماواں دا حیا کریدا ماواں دا احترام کریدا ماواں دا اکرام کریدا اس واسطے کہ ماواں دے قدمہ تھلے کی ہوندا ہے ذرا مل کے بولو ماواں دے قدمہ تھلے کی ہوندا ہے ماواں دے قدمہ تھلے جنت ہوندی ہے اے جسمانی ماواں نے جنہاں دے قدمہ تھلے رب نے جنت رکھی ہے میں تے گلی گلی آندا پھرنا جسمانی ماواں دے قدماں دے تھلے جنت جڑیاں روحانی ماواں نے نبی دیاں بیویاں روحانی ماواں دے حجرے اللہ نے جنت بنا دیتے نے او تے رہندیاں ہی جنت اندر نے او تے آٹا گندیاں بھی جنت اندر نے او کھاندیاں پکاندیاں بھی جنت اندر نے او سوندیاں بھی جنت اندر اٹھدیاں بھی جنت اندر پیغمبر دا بستر بچھاندیاں بھی جنت اندر اللہ اکبر کبیرہ حدیث سنیے نبی علیہ الصلوۃ والسلام دی آپ نے فرمایا ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ آپ نے فرمایا میرے منبر میرے مصلی میرے حجرے جناب میرے محراب تو لے کر کے میرے حجرے تک جنی جگہ ساری دی ساری اللہ دی جنت دا ٹکڑا ہے پیغمبر دیاں بیویاں مومنہ دیاں کی لگ دیاں نے تسی گج کے بولنا نہیں میں گل ایتھے ہی رکھنی ہے وازواجہ امہاتہم پیغمبر دیاں مومنہ دیاں پیغمبر دیاں بیویاں مومنہ دیاں ماما لگ دیاں نے ماما لگ دیاں نے آئیے لوگو جڑی گل میں بیان کرنا چاہنا جے پیار کرن تے آئے ہو تے حسین دے نال منصوب گھوڑے نال پیار کر دے ہو پیار کرن تے آئے ہو غازی عباس دے پنجے نال پیار کر دے ہو پیار کرن تے آئے ہو تے انہاں دے بھنگوڑیاں نال پیار کر دے ہو پیار کرن تے آئے ہو تے انہاں دی طرف منصوب کردہ چیزاں نال پیار کر دے ہو جے نفرت کرن تے آئے ہو تے انہاں تو نفرت کر دے ہو جنہاں نے ساری زندگی میرے محبوب دے حجرے دے اندر گزاری ہے آئیے میں تے پیار محبت دی دعوت دینا چاہنا اسی آنے لوگوں پیار دی دعوت دیو محبت دی دعوت دیو پیار کرو آل رسول دے نال آل عباس دے نال آل علی دے نال آل جعفر دے نال آل حسین دے نال اسی تے آنے پیار کرو تقی نقی دے نال حسن عسکری دے نال زین العابدین دے نال اسی تے آنے پیار کرو پیغمبر دے دماداں دے نال پیار کرو پیغمبر دے خلافاء دے نال پیار کرو پیغمبر دے سسرال دے نال پیار کرو پیغمبر دیاں بنات دے نال پیار کرو پیغمبر دے بنین دے نال آئیے جڑی بات میں بیان کرنا چاہنا اللہ دی زمین تے صرف ایک جماعت ایسی ہے جدے عقیدہ منہج دے اندر نہ کسے ولی دی گستاخی ہے نہ کسے تابی دی نہ تبا تابی دی نہ صحابی دی اسی کسے صحابی دا انکار اسی ولی دا بھی انکار نہیں کر دے توجہ فرمانا اسی تے اس لاٹھی دا بھی حیا کرنے جس لاٹھی نو محبوب نے ہاتھ لایا اسی تے اس لاٹھی دا بھی حیا اسی تے اس مٹی دا بھی حیا کرنے جس مٹی تے محبوب نے پیر رکھے
اسی تے آنے اللہ اود پہاڑ تے لے جاوے، اود پہاڑ دی مٹی نو اسی چک کے اپنی آنکھاں دا سرما بنائیے تے نالے آکھیے اوہ تو کڈا قسمتاں والیں، تیرے تے قدم آمنہ دے لال نے لائے نے۔ اللہ اود پہاڑ دیاں زیارتاں نصیب فرمائے۔ حدیث سنیے میں جڑی سنانا چاہنا، نبی کل کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے، بڑا عجیب جہا منظر ہے، صحابی بیٹھے نے، آپ نے فرمایا میرے صحابہ کون ہے جڑا جا کر کے مکے دے اندر فلاں فلاں بندے نو قتل کر کے آوے، انہیں میں محمد صلی اللہ علیہ وسلم نو دکھ پہنچایا، میں نو تکلیف پہنچائی ہے۔ ایک صحابی کھڑے ہوئے جا کر کے میدان عرفات تو تھوڑا جہا ہٹ کے ایک پتھر پکڑیا تے اس بدبخت بے ایمان نو قتل کیتا، واپس مدینے اندر آئے۔ جدوں میرے پیغمبر دے سامنے صحابی آئے تے آپ نے فرمایا میرے صحابہ لگ دے جس مشن تے میں اپنے پیارے نو کلیا سی پورا کر آیا۔ صحابی لاگے آئے، فرمایا اللہ دے پیغمبر میں قتل کر آیا، مار مکایا۔ فرمایا تم مشن پورا کر کے آیا، میں محمد دا دل کردہ تینوں میں انعام دیا، میرا دل کردہ میں تینوں انعام دیاں۔ فرمایا اللہ دے رسول انعام کیے؟ فرمایا لاٹھی لے جا، اے سوٹی لے جا، تیرا انعام۔ انعام تے انعام ہی ہوندا تے جیڑا انعام بندے نو استاد دے، جیڑا انعام استاد دے او دی پھر فوقیت کیا ہوندی؟ انعام تے انعام ہی ہوندا تے جیڑا انعام آمینہ دا لال دے وے۔ صحابی نو سوٹی دیتی ہے، محبوب کائنات نے آپ اپنے حجرے اندر تشریف لے گئے، پیچھے صحابہ کرام تشریف فرما، صحابہ کہن لگے ایڈا وڈا کام کر کے آیا تے انعام اندر کی ملے؟ ایک لاٹھی، ایک سوٹی، کی کریں گا اس سوٹی نو؟ صحابی آندہ ہے محبوب نے دیتی ہے، میں تے پوچھیا بھی نہیں میں کرنا کی ہے، مینوں نہیں پتا ہے۔ فرمایا پوچھتے سیدی غرض و غایت کی اللہ دے رسول، تسی لاٹھی دیتی ہے دا میں کی کراں گا؟ صحابی آیا، دروازہ کھٹکھٹایا، محبوب کائنات باہر تشریف لے آئے، فرمایا اللہ دے رسول لاٹھی دیتی جے اینو کراں گا کی؟ فرمایا میرے پیارے اس لاٹھی نو سنبھال کے رکھی، اس لاٹھی نو سنبھال کے رکھی۔ اللہ دے رسول کی کراں گا، اس لاٹھی دا فائدہ کی ہوئے گا؟ فرمایا میرے پیارے اس لاٹھی نو سنبھال کے رکھی۔ اللہ دے رسول سنبھال لواں، سنبھال کے رکھا، فائدہ کی ہوئے گا؟ فرمایا اس لاٹھی نو سنبھال کے رکھی، قیامت دا دن ہوئے گا، محشر دا میدان لگا ہوئے گا، ساری کائنات دے لوگ جمع ہون گے، میں محمد صلی اللہ علیہ وسلم بھی موجود ہوں گا۔ اس دن تیرے ہاتھ دے اندر لاٹھی ہوئے گی تے میں دوروں بیٹھ کے پہچان لواں گا تے میں کہاں گا اینو اگے آن دیو، اینو دنیا تے میں اپنی نشانی دے کر کے آیا سا۔ حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ نے بیان کر دینے، ساری زندگی صحابی سفر اندر ہندے تے لاٹھی نال رکھ دے، حضر اندر ہندے تے لاٹھی نال رکھ دے۔ اج موت دا ویلا قریب آیا، صحابی رسول دے تے انج کر کے لاٹھی اپنی چرپائی تے رکھیے تے اپنے بیٹیاں نو آندے نے میرے بیٹیو موت آ جان دے بعد، بابے نو غسل دین دے بعد جدو لحد دے اندر قبر اندر اتارن لگو، او میرے بیٹے اس لاٹھی نو میری قبر دے اندر نالی دفن کر دیا جے، میرے محبوب دی نشانی۔ اسی دی اس لاٹھی دا بھی حیا کرنے جڑی لاٹھی نو محبوب نے ہاتھ لایا ہوئے۔ ظالمو تسی میرے صدیق دا بھی حیا نہیں جے کر دے، تسی میرے عمر دا بھی حیا نہیں جے کر دے، تسی پیغمبر دیاں ازواجات دا بھی حیا نہیں جے کر دے۔ حیا کرو پیغمبر دیاں ازواجات دا، وگرنہ اللہ دی عزت دی قسم اٹھا کر کے آنا جیڑا بندہ بھی بکر دا حیا نہ کرے، عمر دا حیا نہ کرے، میرے عثمان دا حیا نہ کرے، امیر معاویہ دا حیا نہ کرے، ابو سفیان دا حیا نہ کرے، جیڑا پیغمبر دے گھرانے دا حیا نہ کرے،
اللہ انہاں دے اتے گھوڑیاں دی پوجا مسلط کر دیندا اللہ انہاں قوماں نوں شرک دلا دیندا پھر وہ چھلے کڑے دھاگے منکیاں دی پوجا کر دینے پھر وہ اپنا سینہ پٹ دینے پھر زنجیراں دے نال اپنے آپ نو سنگلیاں دے نال لو لوہان کر دینے جڑے صدیق دا حیا نہ کرن لوگو حیا کرو صدیق دا حیا کرو پیغمبر دے گھرانے دا سنو جڑی بات میں بیان کرنا چاہنا پیغمبر دے سہا کتھے یاد آئے قاری عبدالحفیظ فیصل آبادی رحمت اللہ علیہ رحمتاً واسعہ جتھے لیٹے نے اللہ کروڑا رحمتاً نازل فرما انہاں جدوں دفاع صحابہ موضوع بیان کرنا تے میرے قاری نے رو رو کے جھوم جھوم کے پڑھنا نبی دے صحابہ مغفورن پیغمبر دے صحابہ مرحومن صحابہ رب تیرا دی تیرا بئنا تیرا دی صحابہ جنت دے حقدار نے اللہ دی رحمت دے حقدار نے سنو جڑی گل میں بیان کرنا چاہنا جاؤ بدر دے میدان دے اندر 313 صحابہ میرے پیغمبر دے میدان بدر دے اندر مارکا ختم ہویا کائنات رب نے قرآن نازل کر کے فرمایا اے میرے محبوب پیغمبر اعلان کر دیو دنیا کائنات دے لوگاں دس دیو اے جڑے تواڈے 313 صحابہ نے اعملوا ما شئتم آج دے بعد انہاں دا جو جی چاہندا ہے عمل کر لین میں رب نے انہاں نوں معاف کر دیتا 313 صحابہ اندر کون ہے کون سن 313 حسن اجے بچہ ہے حسین اجے بچہ ہے رضی اللہ عنہما میں پوچھنا چاہنا بدر دے میدان دے اندر کون ہے تقی نقی اجے پیدا نہیں ہوئے علی اکبر علی اصغر اجے پیدا نہیں ہوئے زین العابدین اجے پیدا نہیں ہوئے حسن عسکری اجے پیدا نہیں ہوئے بیمار کربلا اجے پیدا نہیں ہوئے بدر دے میدان دے اندر کون ہے جنہاں دے بارے اعلان ہو رہا ہے اعملوا ما شئتم آج کے بعد جو جی چاہتا ہے تم عمل کرو تو انو رب نے معاف کر دیتا ہے 313 دے وچوں میرے صدیق نو کوئی کڈ کے تے وکھائے کوئی نکالے سیدنا عمر نو پھر 313 پورے کر کر کے دکھلائے احد دا میدان 50 صحابہ نو نبی علیہ السلام نے پریشان ہو گئے باہر پیدا کرو جناب محمد صلی اللہ علیہ وسلم میدان احد دے اندر 50 صحابہ نو کھڑا کیتا درے دے اتے فرمایا میرے صحابہ جنگ جت جائیے یا ہار جائیے تسی مل کے بولو درہ چھڑنا جنگ جت گیا نبی علیہ السلام دے صحابہ مال غنیمت اکٹھا ہو رہا 50 صحابہ نے درہ چھوڑے غلطی ہو گئی تھوڑے جا صحابہ پیچھے باقی رہ گئے زیادہ درہ چھوڑ کے نیچے آ گئے خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ وارضا اجے مسلمان نہیں ہوئے جنگی مہارت رکھنے والے بیک سائڈ تو حملہ کیتا 50 صحابہ دے کولوں غلطی ہوئی ہے انہاں 50 صحابہ دی غلطی دی وجہ تو نبی علیہ السلام دے دندان مبارک شہید ہو گئے نے 50 صحابہ دی غلطی دی وجہ تو نبی علیہ السلام دا سر مبارک زخمی ہو گیا 50 صحابہ دی غلطی دی وجہ تو پیغمبر دا غم گسار چچا امیر حمدہ 12 ٹکڑیاں دے اندر تقسیم کر دیتا گیا ہے اے نا 50 صحابہ دی غلطی دی وجہ تو میرے پیغمبر نو احد دے میدان دے اندر 70 صحابہ دے لاشے دفنانے پہنے لیکن تھوڑی
دیر گزرن دے بعد میرے پیغمبر نے 50 صحابہ دے نال ناراضگی دا اظہار کیتا. کائنات دے رب نے آسمان تو قرآن نازل کر کے فرمایا اے میرے محبوب اعلان کر کے دنیا کائنات دے لوگاں نوں دس دیو فاعف عنہم واستغفر لہم وشاورہم. میں رب نے انہاں 50 صحابہ نوں معاف کر دیتا ہے. کوئی گل نہیں تواڈے دندان شہید ہو گئے نے, تواڈا سر مبارک زخمی ہو گیا, کوئی گل نہیں. اے میرے محبوب کوئی بات نہیں کہ 70 صحابہ کو اٹھانا پڑا, دفنانا پڑا. کوئی بات نہیں کہ تمہارے چچا امیر حمزہ کو 12 ٹکڑوں کے اندر تقسیم کر دیا گیا. ان 50 صحابہ کو معاف کر دیجئے. فاعف عنہم واستغفر لہم. میں رب نے بھی ان کو معاف کر دیا ہے, درگزر کیجئے. وشاورہم, تینوں قرآن دا ترجمہ ہے, تو تڑپ جائیں. جاؤ ماتھے تے لکھ کر کے لے جاؤ اے جملہ وشاورہم. انہاں 50 صحابہ دی شان مقام عظمت دے اندر ذرہ بھر بھی کوئی کمی نہیں آ سکتی. اے جنہیں تواڈے پہلے وزیر تے مشیر سن اوویں یہ ہن برقرار رہن گے. کون صحابہ؟ نبی علیہ السلام دا ہاتھ مبارک, اتے 1400 صحابہ دا ہاتھ مبارک. نبی کل کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے ہاتھ دے اتے ید اللہ فوق ایدیہم, رب دا ہاتھ مبارک. تے اللہ کی آندے نے لقد رضی اللہ عن المؤمنین, لقد رضی اللہ عن المؤمنین. میرا قائد علامہ شہید رحمت اللہ علیہ فرمایا کر دے اللہ تو سانو مدینے دیاں گلیاں دی مٹی بنا چھڑ دا جتھے تیرا محبوب چلدا رہیا. اسی تے اس مٹی نال اتنا پیار کر دیا. ظالمو تسی نبی دے گھرانے دا بھی حیا نہیں جے کر دے. 50 صحابہ دے بعد 1400 صحابہ میرے پیغمبر دے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کر رہے نے. تے رب دا قرآن آندا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فأنزل السکینۃ علیہم وأصابہم فتحا قریبا. اے میرے محبوب انہاں تے میں رب راضی ہو گیا. اے کون صحابہ نے انہاں دے پیار تے محبت نو قرآن چو لبیے. قرآن اندر رحماء بینہم, انہاں دی چل دی تلوار کفار دے خلاف دیکھئے تے قرآن اندر اشداء علی الکفار. انہاں دے رکوع تے سجدے قرآن چو لبیے. قرآن اندر رکعن سجدہ. انہاں دی رضائے الہی قرآن چو لبیے تے قرآن اندر یبتغون فضلا من اللہ ورضوانا. ایک کون نے پیغمبر دے صحابہ جنہاں دی ہدایت نو قرآن چو لبیے تے قرآن اندر اولئک هم المہتدون. انہاں دی جماعت تے تذکرے قرآن چو لبیے تے قرآن اندر اولئک حزب اللہ. انہاں دے ایمان دے معیار نو قرآن چو لبیے تے قرآن اندر فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا. کون صحابہ؟ قرآن دا ایک ضابطہ ہے, قانون ہے. سنیے سورۃ الحشر پہلے رکوع دی آخری غالباً آیت
جے اندر اللہ فرماندے نے والذین جاءوا من بعدهم یقولون ربنا اغفر لنا ولاخواننا الذین سبقونا بالایمان. اور بعد دے اندر آنے والے لوگوں تہاڈا حق یہ بندا ہے کہ تسی کہو ربنا اغفر لنا اللہ سانو بھی معاف کر دے ولاخواننا الذین سبقونا بالایمان جڑے ساڈے تو قبل ایمان اندر سبقت لے گئے اللہ انہاں نوں بھی معاف کر دے. تسی صحابہ دے کیڑے نکالتے ہو, صحابہ دے نقص بیان کرتے ہو, صحابہ دے نقائص بیان کرنا تو درکنار صحابہ دے کلوں ہوئی ادنا جئی غلطی کمی کوتاہی نوں اللہ نے معاف کر دیتا ہے, رب نے معاف کر دیتا ہے. اور قرآن دا ضابطہ ہے, قانون ہے. فرمایا وَلَا تَجْعَلْ فِي قُلُوبِنَا, تواڈے دل دے اندر کوئی کراہت, کوئی نفرت, کوئی گھٹن صحابہ دے بارے, پیغمبر دے خلفاء دے بارے, پیغمبر دی ازواجات بنات داماد سسرال دے بارے آ بھی جائے تے پتہ کی آکھنا وَلَا تَجْعَلْ فِي قُلُوبِنَا غِلًّا لِلَّذِينَ آمَنُوا رَبَّنَا. اللہ ساڈے دلانوں نبی دے صحابہ دے بارے کینہ بغض عداوت تو پاک کر دے. پیغمبر دے صحابہ مغفور نے, مرحوم نے, بخشے جا چکے نے. مل کے بولو اللہ نے انہوں معاف کر دیتا ہے. رب انہاں تے راضی ہے, وہ اپنے رب تے راضی نے. نبی کل کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی سیدنا عمر رضی اللہ تعالیٰ تشریف فرمانے یا سیدنا خالد رضی اللہ تعالیٰ عورت آئیے آگے آندی ہے طہرنی یا رسول اللہ, اللہ دے نبی مینوں پاک کر دیو, زنا ہو گیا, گناہ کر بیٹھیاں, میرے پیٹ اندر بچہ ہے, اللہ دے رسول مینوں پاک کر دیو. امام کائنات فرماندے نے جا اپنے بچے دی پیدائش دے بعد آنا, بچے نے جنم لیا, پھر ہاتھ دے اندر گودی اندر بچہ اٹھایا, محبوب کائنات دے سامنے آئیاں, آگے فرماندیاں نے طہرنی یا رسول اللہ, اللہ دے پیغمبر جی میں نو پاک کر دیو. آپ نے فرمایا جا چلی جا اس بچے نو دودھ پلا, حولین کاملین 2 سال تک دودھ پلایا. جدوں بچہ خارجی خوراک کھان لگ جاوے پھر آویں تینوں پاک کر دیتا جائے گا. بچہ خارجی خوراک کھان لگ پیا, دوبارہ آئیے صحابیہ رسول, آگے آندی ہے طہرنی یا رسول اللہ. کوئی دروغہ لے آن والا نہیں, کوئی مار کٹ کے لے آن والا نہیں, دل دے اندر رب دا خوف تقوی موجود ہے. صحابیہ تیسری مرتبہ آئی, آپ نے فرمایا میرے صحابہ کون ہے جڑا اس بی بی دے بچے دی تربیت کرے, پرورش کرے. ایک صحابی کھڑے ہوئے, فرمایا اللہ دے پیغمبر دی تربیت اور پرورش دا ذمہ میں لینا. بچے نو پکڑیا صحابی رسول نے, آپ نے فرمایا میرے صحابہ لے جاؤ زمین اندر گڑا کھود کر کے زمین اندر صحابیاں نو گاڑ دیو. لے جایا گیا, زمین اندر گاڑ دیتا گیا, پتھر بج رہے نے, صحابیہ رسول دے سر دے وچوں خون دا فوارا نکلے ہے. سیدنا عمر یا خالد رضی اللہ عنہما, راوی نو نام یاد نہیں, دونوں چو ایک دے کپڑیاں تے جدو گرے ہے تے کہنے لگے کیسی عورت ہے, جاندی جاندی ساڑھے کپڑے ناپاک کر گئی, گندے کر گئی. اے جملے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کناں تک پہنچے. آپ فرماندے نے او میرے عمر خالد اس بی بی نو برا نہ کہو, اس میری صحابیہ نو برا نہ کہو. اگر اے دی توبہ نو مدینے دے اندر تقسیم کر دیاں
اللہ مدینے دے 70 گناہگاراں نوں دی توبہ دی وجہ تو معاف کر دے اس صحابیاں نوں برا نہ کہو ظالمو تسی صدیق نوں برا دے ہو سیدنا ابی بکر صدیق رضی اللہ تعالی اپنے گھر دے اندر مکان دی چھت تے بیٹھے نے بیٹھیاں قرآن پاک دی تلاوت کر رہے نے اچانک صحن دے وچوں رون دی آواز آئی ہے بنیرے تے آئے آگے آندے نے سیدہ ام رومان نو ام رومان کون رو رہی ہے فرمایا صدیق تیری بیٹی عائشہ رو رہی ہے عائشہ کیوں رو رہی ہے صدیق جیڑی گل اسی عائشہ تو چھپائی ہوئی سی جیڑی بات دا اجے تک اسی دسیا نہیں سی عائشہ نو پتہ چل گیا عائشہ نو پتہ چل گیا عائشہ تے تہمت لگ گئی ہے اللہ دی عزت دی قسم ہے ہزاراں ماواں دے دوپٹے میں ماں عائشہ دے دوپٹے تو قربان کر دیا میری تے ماں لگ دی ہے عائشہ میری تے ماں لگ دی ہے میمونہ میری تے ماں لگ دی ہے سیدہ حفصہ میری تے ماں لگ دی ہے سیدہ جویریہ میری تے ماں لگ دی ہے سیدہ سودا حضرات توجہ فرمانا جڑی گل میں سمجھانا چاہنا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی سیدنا ابی بکر صدیق رضی اللہ تعالی مکان دی چھت تے چڑھے نے تے انج آواز رون دی سنی ہے فرمایا ام رومان کون پیا روندا ہے صدیق تیری شہزادی عائشہ پہ روندی ہے تے انج میرے صدیق نے اپنے متھے تے ہاتھ رکھیا واہ صدیق تیری عظمت تو اپنی جوانی ہی قربان کر دیا تے سیدنا ابی بکر صدیق پتہ کی آندے نے آہ بھر کے جنہوں پنجابی اندر اسی ٹھنڈا صاف کہنے ہیں سیدنا صدیق آندے نے ہائے او میرے اللہ اسی تے کدے زمانہ جہلیت اندر بھی سنا نہیں سیکھیتا اللہ کی بن گیا اسی تے کدے زمانہ جہلیت اندر بھی بدی بدکاری دا ارتکاب نہیں سیکھیتا نبی کل کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنے صحابہ اندر تشریف فرمانے آپ فرماتے نے او میرے صحابہ میں نو مشورہ دیو میری عائشہ دے بارے میں کی کراں پورے مدینے دی اندر خبر پھیلی ہے صحابہ کرام پریشان نے کچھ صحابہ نے آکھیا اللہ دے پیغمبر ہور بھی تے بیویاں نے ہور نکاح کر لے آجے ایک عائشہ نو چھوڑ دیو گے تے کی ہو جائے گا طلاق دے دیو محبوب کائنات پریشان نے آپ دے نظرات دوڑان دیا میرے عمر دے چہرے تے پہ گئیاں آپ فرماتے نے عمر اج بولنا تو بولدا کیوں نہیں جدو عمر تو بولدا زمین تے میں آسمان تو اللہ قرآن بنا کے نازل کر دندا ہے عمر اج کیوں نہیں بولدا تے جناب عمر فرماتے نے اے اللہ دے پیغمبر میں عمر نو ایک گل دا جواب تے دیو نا کیا عائشہ دے نال شادی عمر دی مرضی نال کیتی جے فرمایا نہیں عمر کیا صدیق دی مرضی نال شادی ہوئی ہے فرمایا نہیں عمر کیا اپنی مرضی دے نال اللہ دے پیغمبر شادی کیتی جے فرمایا عمر انج تے نہیں ہے اے شادیاں تے رب دی مرضی دے نال ہویاں نے فرمایا محبوب جی پھر گل سن لو او پاک رب ہے او دا پاک نبی ہے پاک رب پاک نبی دے بارے کہ میں ناپاک بیوی دا انتخاب کر سکتا ہے ماں عائشہ پاک ہے مل کے بولو اماں عائشہ پاک ہے میری توڑی ماں عائشہ پاک ہے اماں جان پریشان نے 40 دن ایک روایت اندر ہوندہ 50 دن گزر گیا ماں کچھ کھاندی نہیں کچھ پیندی نہیں اے پردے اندر بیٹھنے والی بہنوں ماں عزت والیاں غیرت والیاں بیٹیاں بیویاں کدے بھی حیا اپنا دور نہیں اپنے تو ہون دنیا سیدہ کائنات چل دیاں اپنے بابا صدیق دے گھر محبوب کائنات مسجد نبی اندر میرے عمر نے تلوار نے آم چو بار کڑ لئیے فرمایا جنہیں ہون میرے پیغمبر دی سوچے محترمہ
سیدہ کائنات دے بارے زبان کھولی او دا فیصلہ تلوار فاروق کر دے گی. میرے محبوب نو حوصلہ ملے ہے, آپ دوڑ کر کے آئے, دروازہ صدیق دا کھڑکایا. ہائے میرے اللہ, میرے صدیق تے کی بیتیاں ہون گیاں. دروازہ کھٹکھٹایا, سیدہ کائنات انج ویڑے دے اندر تشریف فرمانے, رو رو کے ہڈیاں دا ڈھانچہ بن گئیاں نے اماں جان. تے رسول کائنات فرماندے نے عائشہ جے گناہ ہویا مینوں دسو اللہ کولوں توبہ کر لینے آ, نہیں ہویا تاویں دسو نا. تے اماں فرماندیاں نے اللہ دے پیغمبر جے میں عائشہ کھا میں گناہ کر بیٹھی ہاں, ساری زندگی واسطے میری ذات تے دبا لگدا. جے آکھا گناہ نہیں ہویا, مدینے اندر کوئی بشر منن واسطے تیار کوئی نہیں, میرا اللہ ہی کوئی میری رہنمائی کرے گا. اما فرماندیاں نے اینی دیر اندر محبوب دے چہرے دے اتے تریلیاں آئیاں, پسینہ آیا. میں سمجھ گئی اج عائشہ دی طہارت اندر رب دا قرآن بھولے گا. جبریل آئے واپس چلے گئے, وہی دی کیفیت ختم ہوئی ہے. تے محبوب کائنات فرماندے نے او میری عائشہ تینوں مبارک ہوئے, ان الذین یرمون المحصنات الغافلات المؤمنات لعنوا فی الدنیا والآخرہ, لعنوا فی الدنیا والآخرہ, لعنوا انہاں تے لعنتاں دنیا اندر بھی آخرت اندر بھی برسدیاں رہن گیاں جڑے ماں عائشہ دی طہارت تے شک کر دینے. ہائے میرے اللہ, سیدنا صفوان رضی اللہ تعالیٰ عنہ جنہ دے بارے بات مشہور ہوئی ہے, سیدنا صفوان فرماندے نے او ظالموں مینوں اللہ دی قسم اج تک میں صفوان نے کدے غیر محرم عورت تو پرہنا حالت دی اندر نہیں ویکھیا. مینوں اللہ دی قسم ظالموں تسی سیدہ کائنات تے میرے بارے اے بات مشہور کر دیتی ہے, عائشہ تے میری ماں لگ دی ہے. اے سیدنا صفوان دے الفاظ نے حضرات میں دسنا ہے چاہنا, صحابہ مغفور نے, صحابہ مرحوم نے, صحابہ جنت دے وارث نے, صحابہ رحمت دے حقدار نے, صحابہ تے رب راضی ہے, صحابہ رب دے راضی نے. کتنے یاد آئے سیدنا عثمان رضی اللہ تعالیٰ مکان دی چھت تے چڑھ گئے. مدینے دا مظلوم ترین بندہ عثمان مکان دی چھت تے چڑھے, بلوائیاں نے گھیرا پایا. فرماندے نے او ظالموں میرا قتل کیوں کرنا چاہتے ہو, میرا جرم کی ہے؟ آندے نے عثمان خلافت چھڑ دے. سیدنا عثمان فرماندے نے مینوں محبوب نے فرمایا سی عثمان ایک وقت آئے گا اللہ تینوں خلافت دی کرسی تے بٹھائے گا. عثمان خلافت نہ چھڑی, او بلوائیو میں جان تے دے دیاں گا حدیث رسول تے, پر میں خلافت نہیں چھڑاں گا. آندے نے عثمان پھر قتل واسطے تیار ہو جا. تے سیدنا عثمان مکان دی چھت تے چڑھ کے آندے نے اوے بلوائیو اسلام دی اندر 3 وجہ تو قتل کیتا جاندا ہے. پہلی وجہ اگر کوئی بندہ کسے مسلمان نو قتل کر دے وے بدلے دی اندر او دا قتل ہوندا ہے. دوسری وجہ واہ عثمان تہاڈی عظمت تو قربان جاواں. سیدنا عثمان فرماندے نے مینوں اللہ دی قسم ہے اج تک میں کسے معصوم دا مل کے بولو قتل کیتا نہیں کیتا. فرماندے نے دوسری وجہ اسلام دی اندر قتل دی, اگر بندہ اسلام لے آن دے بعد مرتد ہو جائے, بندہ اسلام چھوڑ دے وے پھر قتل کیتا جاندا ہے. میں تے تہاڈا اجے بھی خلیفہ, میں مسلمان ہاں, میں اسلام تو پھریا نہیں. تیسری وجہ اسلام دی اندر قتل دی, بندہ شادی شدہ ہوئے زنا کر بیٹھے انہوں گڑا کھود کے پتھر مار مار کے رجم کیتا جاندا ہے. مینوں اللہ دی قسم ہے میں عثمان نو تے رب نے نہ حیا دتا ہے. جدوں صلح حدیبیہ دے موقع تے امام کائنات نے آکھیا سی اے میرے صحابہ 1400 ہاتھ تواڈے نے, اوپر ہاتھ میرے عثمان دے. جس دن دا محبوب کائنات نے میرے ہاتھ نو اپنا ہاتھ قرار دیتا ہے, مینوں اللہ دی قسم ہے
اج تک میں اے ہاتھ اپنی شرمگاہ دے قریب نہیں لے آندا مینوں تے اللہ نے اینا حیا دتا ہے کون صحابہ والذین جاءوا من بعدہم یقولون ربنا اغفر لنا ولاخواننا الذین سبقونا بالایمان ولا تجعل فی قلوبنا غلا للذین آمنوا ربنا انک رؤوف رحیم۔ صحابہ مغفور نے، صحابہ نہیں بولنا تھا ٹھیک ہے بس کر دئیے تھک گئے ہو، صحابہ مغفور نے، مل کے بولو صحابہ مغفور نے، صحابہ مرحوم نے، صحابہ بخشے جا چکے نے، صحابہ جنت دے حقدار نے، صحابہ رحمت دے حقدار نے، رب انہاں تے راضی ہے اور صحابہ رب تے راضی۔ کون صحابہ؟ پیغمبر دا صحابی مائز بن مالک رضی اللہ تعالیٰ گناہ ہو گیا، آئے اللہ دے پیغمبر دے کول فرمایا طہرنی یا رسول اللہ، اللہ دے پیغمبر گناہ کر بیٹھا زنا ہو گیا تے میں نو پاک کر دیو۔ فرمایا میرے صحابہ لے جاؤ مائز بن مالک نو زمین اندر گاڑ دیو، پتھر مار مار کے رجم کر دیو۔ لے جایا گیا زمین اندر گاڑ دیتا گیا، پتھر مار مار کے صحابہ نے رجم کر دیتا ہے۔ صحابہ کرام تشریف لے آئے، فرمایا اللہ دے پیغمبر اٹھو مائز فوت ہو گیا اور مائز نو رجم کر دیتا گیا ہے، مائز دا نماز جنازہ پڑھئے انہوں غسل دئیے۔ آپ نے فرمایا جاؤ میرے صحابہ مائز نے گناہ بہت بڑا کیتا ہے، انہیں لے جاؤ، غسل دی ضرورت نہیں، جنازے دی ضرورت نہیں، جا کر کے دفن کر دیو۔ لے جایا گیا، دفن کر دیتا گیا، غسل نہیں دیتا گیا، جنازہ نہیں ہویا پیغمبر دے صحابی دا۔ اتنی دیر 3 دن گزرن دے بعد صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین مسجد نبی دے اندر منتظر میرے پیغمبر دے کہ آپ باہر حجرے اندر تشریف لے آن اور نماز پڑھان۔ اتنی دیر دے اندر میرے پیغمبر لیٹ ہوئے، صحابہ دے اندر بحث چلی، یار مائز نے پتھر بھی کھاتے نے، رجم بھی ہو گیا، ہویا جنازہ بھی کوئی نہیں، غسل بھی نہیں دیتا گیا، لگتا ہے مائز جہنم اندر گیا ہوئے گا، لگتا ہے مائز جہنم اندر گیا ہوئے گا۔ کچھ صحابہ کہنے لگے یار مائز نو انج نہ کہو، آخر مائز نے پتھر کھاتے نے، اللہ نے معاف کر دیتا۔ صحابہ کرام دے اندر بحث مباحثہ، کچھ کہہ رہے نے جنتی ہے، کچھ کہہ رہے نے جہنمی نے۔ کائنات دے رب نے آسمان تو چھاتیاں ماریاں، فرمایا میرے جبریل جی رب جلیل ذرا دوڑ کر کے جا، آج مدینے دے اندر میرے نبی دے صحابی دے جنتی جہنمی ہون تے شک ہو رہے۔ جبریل آئے حجرہ رسول دے اندر، فرمایا محبوب جی توڑے صحابی مائز بن مالک رضی اللہ تعالیٰ عنہ دی جنتی ہون تے شک پہ آندہ، جاؤ اپنے صحابی دا دفاع کرو۔ فرمایا جبریل میں کیویں دفاع کراں؟ فرمایا محبوب ذرا چہرہ تے آسمان والے اٹھاؤ۔ محبوب کائنات نے چہرہ اٹھایا، اللہ نے آسمان دے سارے پردے ہٹا کر کے دکھلایا، مائز بن مالک جدا جنازہ نہیں ہویا، جنہوں غسل نہیں دیتا گیا، اور مائز بن مالک اللہ دی جنت دیاں نہراں دی اندر نہا رہے ہیں۔ آپ تشریف لے آئے، فرمایا مسجد نبوی دے اندر او میرے صحابہ کس بات دے بحث کر دے ہو؟ اللہ دے رسول مائز دے جنتی جہنمی ہون دے۔ فرمایا میرے صحابہ استغفروا لمائز بن مالک، اٹھو مائز بن مالک واسطے نماز جنازہ پڑھئے۔ 3 دن گزر گئے نے، اللہ نے مینوں جنت دے آسمانہ دے سارے پردے ہٹا کر کے دکھلایا ہے، مائز بن مالک دی اللہ دی جنت دیاں نہراں دی اندر نہارے۔ صحابہ نے دین، صحابہ نے قرآن، صحابہ نے طہارت، صحابہ نے تیری زندگی دے اندر تے یاد رکھ تیرے گھر دے اندر غیرت ہے، صحابہ موجود نے تیرے گھر دے اندر پردہ موجود ہے، صحابہ موجود نے تیرے کول نماز موجود ہے، صحابہ موجود نے آج تک
پاک تیرے تک پیغمبر دی ایک ایک جلوت خلوت دی بات حدیث رسول موجود ہے. اگر صحابہ موجود نے پیغمبر دی ایک ایک سنت آپ دا طریقہ موجود ہے. اگر صحابہ موجود نہ ہوندے قرآن نہ ہوندا اسلام نہ ہوندا شریعت نہ ہوندی صحابہ زندگی چو نکال دیتے جان. رب کعبہ دی قسم ہے جلال خطابت اندر بات نہیں کر رہا. رب دی زمین تے عبادت بھی نہ ہوندی. اللہ دی زمین تے صحابہ دے بغیر عبادت ہو سکتی؟ دلیل سنیے. محبوب کائنات سجدے اندر تشریف فرمانے میدان بدر دے اندر تے آپ کی فرماندے نے اللہ اگر آج 313 باقی نہ رہے تیری زمین تے سجدہ بھی باقی نہیں بچے گا. 313 دے اندر میرا ابو بکر ہے میرا عمر ہے. میں دعا کرنا اللہ جتھے پیغمبر دے صحابہ لیٹے نے کروڑا رحمتہ نازل فرما. جتھے پیغمبر دے خلفاء پیغمبر دے اشرا مبشرہ پیغمبر دے 313 پیغمبر دا 1000 کا لشکر اور پیغمبر علیہ السلام دے 1400 صحابہ الغرض 1,44,000 صحابہ سید ابی بکر تو لے کر کے آخری صحابی جو کہ 110 ہجری دے اندر فوت ہوئے حضرت ابو طفیل رضی اللہ عنہم انہاں تک جتنے بھی صحابہ جتنے لیٹے نے اللہ کروڑا رحمتہ نازل فرمائے. هذا ما كان عندي والله تبارك وتعالى عالم بالصواب.